عید حسن کمال دی کیا بات ہے عید زلف والے دی کیا بات ہے عید ٹور کمال دی کیا بات ہے کیا بات مزاق دے کجلے دی ہک گال دی کیا بات ہے جے سر دے عامر دین بچے ہے درد لال دی کیا بات ہے یا خالق ارضا سن سادا بڑی مہربانی جناب سنگتی دعا پیا منگ دے اللہ دی بارگاہ وچ جتنے بیٹھے ہو تساں آمین آدے آسو کیڑی دعا پیا منگ دے آؤ توجہ بھلا سنن لگا یا خالق ارضاں سن ساریاں یا خالق ارضا سن سادا زہرا دے لا لدہ واسطہ ہوئی ہائی واسطہ سائیں نبی چادر دا اصغر لجپال دا واسطہ آئی او جند پیار جا قسماں چاہیاں اندے حسن جمال دا واسطائی وچ معاشر دے ساری لاج رکھے مدنی دی آل دا واسطائی